میلاد شریف تے میں حوالہ دے جاواں حضرت حذیفہ بن یمان اے او صحابیان جڑے حضور دے صاحب سرن اے واحد صحابیان جنہاں نوں حضور نے دسی ہے گل مدینے وچ فلانا فلانا بندہ منافق رہندا آپ عراق وچ تشریف لے گئے اوتھے ایک تابعی نوجوان تابعی ہوندا جنے حالت ایمان نال صحابہ دی زیارت کیتی ہوے اج سانو کہندے نے تانوں صحابہ نال بڑی محبت ہو گئی میں کہا جانوراں محبت وڈی نہیں ہو گئی ساڈا اپنا انداز ہے حضور نال پیار کرن دا صحابہ جے انداز تے نہیں نا لیکن تو ساڈے اس انداز دے تینوں پریشانی ہے تابعی کی پوچھدے نے صحابی کولوں فرمایا حال رہے تم رسول اللہ تسی حضور نو ویکھیا سی وصحبتمو حضور دی غلامی اختیار کیتی سی انہاں کہا قال نعم اگو تابعی دا دوسرا سوال کیف کنتم تصنعون پھر تساں حضور دی کی خدمت کیتی تساں حضور دی یہ کتنا کٹھن سوال ہے صحابی ہوتے تے حضرت حذیفہ بن یمان فرمان لگے او پترا اسا سب کچھ ہی لٹا دیتا بچایا کیویں سب کچھ ہی حضور تے لٹا چھڈیا اگو تابعی کی کہندے انہاں دا اپنا ایک عشق دا گھور انداز انہاں کہا بابا ٹھیک ہے تساں حضور تے بڑی خدمت کیتی لیکن واللہ لو کننا ادرکناہ ما ترکنا